كلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا۔ رب العالمین دا قرآن اس بات کی گواہی دیندہ ہے۔ رب العالمین نے فرمایا لوگوں قیامت والا دن جنتی جنت اندر چلے جان گے، حالت نقشہ تے کفیت اے ہوئے گا، جنتی جنت اندر آرام سکون دی زندگی بسر پہ کر دے ہونگے، نوکر جا کر اگے لگے پھیدے ہونگے، دل وچ جڑی خواہش پیدا ہوئے گی، آلے دل دے وچ تمنا پیدا کرنگے، رب چیز اینا دے سامنے رکھ دے وے گا۔ جدو جنتی جنت اندر نے، جہنمی جہنم دے اندر نے، جنتی جنت اندر بے کے بیکھنگے یار میرا گوانڈی نظر نہیں پہ آندہ، کوئی ویکھے گا میرا پرا نظر نہیں پہ آندہ، کوئی ویکھے گا یار میرا بھلانا رشتہ دار نظر نہیں پہ آندہ، کوئی ویکھے گا میرا محلے دار نظر نہیں پہ آندہ، کوئی ویکھے گا میرا فلاں پنڈالا جنت اندر نظر نہیں پہ آندہ۔ سومیاں جے نا خدا دا واسطہ جے میری گل تے توجہ کرے آجے، جدوں ویکھنگے تے رب کو سوال کرنگے، رب العالمین دا قرآن جے میری گل نہیں جے رب دے قرآن تے توجہ کرے آجے، فرمایا فیہ جناتی یتساءلون، فیہ جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین وکنا نکذب بیوم الدین حتی اتانا الیقین فما تنفعهم شفاعت الشافعین۔ رب العالمین دا قرآن دے ترجمہ اے بندہ ہے، رب العالمین دے کولوں جنتی جنت وچ سوال کرنگے، یا اللہ میرا فلانا رشتہ دار، میرا فلاں عزیز و اقارب، میرا فلاں محلے دار، میرا فلاں پنڈ والا مینو جنت اندر نظر نہیں پہ آندا، رب فرمائے گا جنتیو اتے بے کے آوازاں دیو تو انو جواب دل جائے گا، جنتی جنت اندر بہ کے آوازاں دین گے، یار کتھے نظر نہیں پہ آنا ہے، اے جہنمی جہنم جو بول کے آکھن گے، یار تساں جنت وچ جے اساں جہنم وچ سڑنے پیا، حالت نقشہ تے کفیت اے آگ لگی ہوئے گی، روندے تے کرلاندے پہ ہون گے، واہ پہلا کردے پہ ہون گے، ایمیں تے لینا قرآن آندہ، فرمایا وَاتَّقُوا یوم لا تجزی نفس عن نفس شیئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون۔ فرمایا اس دن دے آن تو پہلے پہلے ڈر جا، اس دن دے آن تو پہلے پہلے اپنے دل دے اندر خوف خدا پیدا کر، اس دن دے آن تو پہلے پہلے رب کو ڈرن والا بن جا۔ یا اللہ او دن کیڑا دن ہے؟ فرمایا جس دن کوئی جان کسی جان نو فائدہ نہیں دے گی، لوگ پریشان پھر دے پہون گے، حتیٰ کہ کسی دی سفارش نو قبول نہیں کیتا جائے گا، کسی کل مال قبول نہیں کیتا جائے گا، پھر کسی دی ایمیں مدد بھی نہیں کیتی جائے گی۔ آنا پیال والے ارتا گردو آن والے سرکار دیا غلامہ، جڑی بات میں عرض پیا کرنا و رب دا قرآن سن کے لے جا۔ رب العالمین نے فرمایا جنتی سوال کرنگے، یار جہنم میں تُساں کیوں آئے جے؟ پہلا جواب قالوا لم نک من المصلین،
پہلا جواب دین گے یار تساں دنیا تے رہ کے نمازاں پڑھن والے سجے تساں دنیا تے رہ کے نماز پڑھن والے سجے یار تساں دنیا تے رہ کے اذان سن کے رب دے گھر دے اندر جان والے سجے رب العالمین دے گھروں آواز آندی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تساں اپنا کاروبار چھڑ دین دے اپنی دکان چھڑ دین دے اپنی کھیتی باری چھڑ دین دے اپنا گھر بار چھڑ دین دے رب دے گھر دے اندر جا کے حاضری لگوان دے رب دے گھر دے اندر جا کے تساں سجدہ ریز ہو جان دے رب دے سامنے جا کے اپنے گناہاں دی معافی منگ دے ایویں تے نہیں قرآن آندا فرمایا قد افلح المؤمنون قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم وَإِنَّهُمْ غَيْرُ مَلُومِينَ فَمَنِ ابْتَغَى وَرَاءَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْعَادُونَ رب آندے نے کامیاب ہو گئے او مومن بندے یا اللہ کیڑے بندے کامیاب ہو گئے فرمایا جڑے نمازاں پڑھن والے نے جڑے رب دی راہ دے اندر آ کے اپنے مالاں نو خرچ کرن والے نے جڑے اپنے جسم دا حفاظت کرن والے نے یا اللہ انہاں نو دے گا کیے فرمایا الذین یرثون الفردوس الذین یرثون الفردوس ہم فیہا خالدون فرمایا میں انہاں لوگاں نو جنت الفردوس دا مہمان بنا دیواں گا انہاں نو اپنی جنت دا مہمان بنا دیواں گا اگر نہیں سمجھ آئی تے رب دا قرآن ایک اور مقام تو سنیا جے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصائمين والصائمات رب العالمین دا قرآن دا مسلمان مرد ہون مسلمان عورت ہون صبر کرن والے مرد ہون صبر کرن والیاں عورت ہون روزے رکھن والے مرد ہون روزے رکھن والیاں عورت ہون رب کو ڈرن والے مرد ہون رب کو ڈرن والیاں عورتاں ہون نمازاں پڑھن والے مرد ہون نمازاں پڑھن والیاں عورتاں ہون یا اللہ دے گا کی فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا وَأَجْرًا عَظِيمًا فرمایا میں انہاں واسطے مغفرت تیار کیتی ہے میں انہاں واسطے بخشش تیار کیتی ہے میں انہاں واسطے اجر عظیم تیار کیتا ہے اگر نہیں سمجھ آئی تے رب العالمین دا قرآن میں تیرے گوش گزار کر چکے وہاں آنا یار نماز پڑھن دا فائدہ کی ہوندا ہے نماز پڑھن دا فائدہ ایمان والے بندے نو نمازی بندے نو کی ہوے گا میرے محبوب علیہ السلام دے غلاموں آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے رب انہوں 5 انعام عطا فرما چھڑ دے
جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے، اللہ مینوں تینوں 5 وقت دا نمازی بنا دے وے، اللہ 5 وقت دی نماز پڑھن دی توفیق عطا فرما دے وے۔ جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے، رب 5 انعام عطا فرماندا ہے۔ سونیا محبوبہ کیڑے کیڑے 5 انعام نے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے، رب پہلا انعام دیندے کہ ان دے رزق دی تنگی ختم فرما چھڑ دے۔ جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے، رب ان دے رزق دی تنگی ختم فرما دیندا ہے۔ رزق دیندا ہے رب، رحمتاں دے برکتاں والا رزق عطا فرما چھڑدا ہے۔ یار تو نماز نہ پڑھے تے تویزاں نال کم سوارنا چاہے، تویزاں نال کم نہیں بننا۔ تو نماز نہ پڑھے، بزرگاں کول جان لگ پوے تے نماز دے نیڑے نہ لگے، اس طرح رزق دے اندر برکت نہیں آ سکتی، اس طرح کاروبار اندر برکت نہیں آ سکتی، اس طرح دکان اندر برکت نہیں آ سکتی۔ اپنے مال چ برکت جانے تے نماز پڑھیا کر، اپنے کاروبار چ برکت جانے تے نماز پڑھیا کر، اپنی دکان چ برکت جانے تے نماز پڑھیا کر، اپنے پیسیاں چ برکت جانے تے نماز پڑھیا کر، اپنی کھیتی باڑی تے برکت جانے تے نماز پڑھیا کر۔ اگر چاہنا ہے تیرے جنوراں دے اندر برکت ہوے تے نماز پڑھیا کر، اگر چاہنا ہے فصل زیادہ ہوے تے نماز پڑھیا کر، اگر چاہنا ہے تیری کھیتی باڑی اندر رحمت دا نزول ہوے تے نماز پڑھیا کر۔ اللہ دی قسم کھا کے کہنا رب العالمین دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ نماز پڑھدا ہے رب رزق دی تنگی ختم فرما دیندا ہے۔ پہلا انعام ہے۔ دوجا انعام سنیا جے میرے محبوب فرماندے نے جڑا بندہ نماز پڑھدا ہے رب قبر دے عذاب کولوں محفوظ فرما لیندا ہے۔ جیڑا بندہ نماز پڑھ دے رب قبر دے عذاب کولوں محفوظ فرما لیندا ہے۔ قبر دیاں سختیاں کولوں ڈریا کر، قبر دے اندھیریاں کولوں ڈریا کر۔ اے قبر تینوں روزانہ کم از کم 5 واری آواز مار کے آندی بندے آ تو میرے وچ آنا ہے تیاری کر کے آویں، میرے وچ آنا ہے نیرا ہی لیٹاں لے کے آویں، میرے کول آنا ہی سپ تے بچھو نے تے بچن دا سامان لے کے آویں۔ ایویں نہیں قرآن آندا، فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ویضل اللہ الظالمین ویفعل اللہ ما یشاء۔ الم تر الی الذین بدلوا نعمت اللہ کفرا وأحلوا قومهم دار البوار جہنم یصلونہا فبئس القرار۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے اترن والا قرآن اس بات دی گواہی دیندے، فرمایا جدوں نمازی بندے آندے رب ان دی قبر نو جنت دا باغ بنا چھڑ دے۔ میرے محبوب فرماندے نے جدوں بندہ رب دی نماز پڑھن والا، قرآن مجید دی تلاوت کرنے والا، سرکار دے درود و سلام پڑھنے والا دنیا تو جاندے، اے بندہ قبر اندر لادی لا کے لوگی مٹیاں پا کے آ جاندے نے، آن والے اٹھا کے آندے نے 10 مر ربو کا ما دینو کا ما تقولو فی حاضر رجل، 10 میں ساڑھے سوالاں دا جواب دے۔ سرکار فرمایا بندہ آکھے گا تواڈے سوالاں دا جواب دے لینا، پہلے مینوں نماز پڑھ لین دیو، پہلے مینوں بولیا جے پہلے مینوں۔ کون آکھے گا جنہیں دنیا تے رہ کے پڑھیاں ہون گیاں ہیں، جنہیں سویرے مسیتے آیا تے منہ دھوتا تے پھر ہوئے چلا گیا، ایہو جے بندے بھی جڑے آئے مسیتے سویرے نہاتے تے گھراں نوں چلے گئے ہیں۔
میرے محترم بھائیو سرکار دے غلاموں جڑا بندہ نمازی ہے قبر وچ جا کے آکھے گا مینوں انج لگدا ہے جویں میری عصر دی نماز قضا پئی ہوندی ہے مینوں نماز تے پڑھ لین دیو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں فرشتے اینا جواب سنن گے رب العالمین دی بارگاہ دے وچ عرض کرن گے یا اللہ اے تیرا بندہ قبر وچ بھی آ کے نماز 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 پہ کر دے میرے محبوب فرما دے نے رب فرمائے گا ان دی قبر نو جنت دا باغ بنا دیو ان دی قبر نو جنت دا باغ بنا دیو وفرشو لہو من الجنہ انو قبر اندر جنتی بچھونا عطا فرما دیو میرے محبوب فرماندے نے وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ قبر اندر جنتی لباس مل جائے گا قبر اندر جنتی بچھونا مل جائے گا قبر جنت دا باغ بن جائے گی سرکار فرمایا فرشتے آکن کے سو جا جویں پہلی رات دی دلہن آرام نال سو جاندی ہے پروٹوکول جانے تے نماز پڑھ لے قرآن مجید تے عمل کر لے آؤ لوگو سرکار جو غلاموں دوسرا انعام سنے آجے تیسرا انعام کی ملے گا نمازی بندے نو میں نمازی دی آلے گل پیا کرنا آقا علیہ السلام فرماندے نے قیامت والا دن ہوئے گا رب سجے ہاتھ وچ نامہ اعمال دے گا رب سجے ہاتھ دے وچ نامہ اعمال رزلٹ کارڈ ملے گا سجے ہاتھ وچ رب العالمین دا قرآن میں پڑھا آئیے رب دا قرآن سنے آجے 29 پارہ سورت دا نام سورہ الحاقہ ہے فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عالیہ قطوب آدانیہ کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ رب دے قرآن دا ترجمہ کی بند ہے فرمایا قیامت والا دن ہوئے گا اس بندے نو سجے ہاتھ اندر نامہ اعمال ملے گا جدوں نامہ اعمال رب دے دے گا تے آکھے گا کی فَيَقُولُ مقرأ كتابي إني ظننت أني ملاق حسابي لوگوں نو بلا کے آکے گا لوگو آیا جے میرا رزلٹ کارڈ ویکھے آجے آیا جے میرا نام اعمال ویکھے آجے نالے آکے گا کی لوگوں میں نو یقین سی میں دنیا تے رب دیاں من کے آیا رب میریاں مننے گا میں نو یقین سی میں دنیا تے نمازاں پڑھ کے آیا رب میں نو اپنی جنت دا مہمان بنائے گا اے جنت دا ٹکٹ لے کے جنت وال جائے گا اگر توجہ کرے تے رب دا قرآن پہ ایک اور مقام تو پڑھا سورت دا نام سورہ زمر 24واں پارہ رب دا قرآن فرمایا وَسِيَنْ قَلَّسِيَنَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ رب دا قرآن
نے ترجمہ سنے ہو، فرمایا جنتی جنت ول جا رہا ہوئے گا، جنت دا دربان رضوان جنت دا دروازہ کھول کے آگے گا، سلام سدیاں نو معافی ہے، باقی کہہ لو سبحان اللہ، کوئی گل نہیں، پکے جو چل گئے نا تو نیند آ ہی جاندی بندے نو۔ سلام علیکم طبتم فادخلوها خالدین، سلام علیکم طبتم فادخلوها خالدین، یار آن والے تیرے رب دی طرفوں سلام ہوے تے جنت دے وچ داخل ہو جا، تے جنتی جنت وچ جا کے پہلی گل جڑی کرے گا سنیا جے قرآن ہے، فرمایا وقالوا الحمدللہ، خدا دا واسطہ سکی مٹھی کھا کے رب دا شکر ادا کرے کر، اللہ مینوں تینوں شکر ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ فرمایا وقالوا الحمدللہ، یا اللہ تیرا شکر ہے تو اپنی جنت دا مہمان بنا دیتا ہے، یا اللہ تیرا شکر ہے سانوں جہنم کولوں آزادیاں نصیب فرما دتیاں جے، یا اللہ تیرا شکر ہے قیامت دیاں سختیاں کولوں بچا کے اپنی جنت دا مہمان بنایا جے۔ چوتھا انعام کی ملے گا، میرے محبوب فرماندے نے جیڑا بندہ 5 وقت دا نمازی ہوئے گا، آقا فرماندے نے بجلی دی طرح رب پل صراط تو گزار دے گا، پل صراط تو بندہ گزر جائے گا، جتھے کئیاں نے ڈگ پینا تے جہنم تے چلا جانا ہے، نمازی بندہ پل صراط تو آرام تے سکون نال گزر جائے گا۔ 5واں انعام کیے آقا علیہ السلام دے غلام میرے محبوب فرماندے نے جڑا بندہ 5 وقت دا نمازی ہے، 5 وقت دی نماز بچ بات ادا کرنے والا ہے، کدی ہو جاندا بندے کول رہ جاندی، سفر وچ رہ جاندی ہے، چھٹیاں رہ جاندی ہے، بیماری چ رہ جاندی ہے، بندہ بات ایک قضا دے لیندا ہے لیکن جان بوجھ کے نماز نہیں چھڈدا۔ آقا فرماندے نے قیامت والا دن ہوئے گا، رب بغیر حساب تو جنت دا ٹکٹ الاٹ فرما دے گا۔ اس واسطے میری دعوت ہے، پڑھ لے نماز ادا کر لے زکات نو، اج 14 شعبان تے 15ویں رات شب برات دی ہوں، آج نیت کر کے جا یا اللہ جو پہلے ہو گیا سو ہو گیا، آئندہ میں 5 وقت دا نمازی بن جاواں گا، آئندہ میں جھوٹ نہیں ماراں گا، آئندہ میں کسی دی غیبت نہیں کراں گا، آئندہ میں چغلیاں نہیں کراں گا، آئندہ میں لوکاں دا حق نہیں کھاواں گا، آئندہ میں سچیاں دا ساتھ دیواں گا۔ پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نو، چھڈنا جہان اڑیا سوچ کسے بات نو، ویکھ لے کرون بار سر اتے چا گیا، اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمایو ویلا ستیاں بھی آ گیا، کلے اسی رب تینو نیکیاں کمان نو، کلے اسی رب تینو نیکیاں کمان نو، تو ایتھے آ کے رج بیٹھا کان دے ہنڈان نو، ویکھ لے نبی سلیمان حکم جنت چلا گیا، اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمایو ہی ویلا ستیاں بھی آ گیا، ٹہنی نہ رہنی صدا پھلاں دی بہار ہے، ٹہنی نہ رہنی صدا پھلاں دی بہار ہے، صدا نہیں میں بلاتے صدا نہیں یار ہے، صدا نہیں رہنا ہے ساکب گناہگار میں، جیڑا تینوں آ کے باز سنا گیا،
اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائیو ہی ویلا ستے آوی آ گیا آؤ نا میرے محبوب علیہ السلام دے غلامو دو چار گلاں سنیو جڑا بندہ نماز نہیں پڑھتا جڑا بندہ اذان تے سنتا ہے اپنی دکان تے بیٹھا رہندا ہے جڑا بندہ اذان تے سنتا ہے اپنے کھوٹے بڑا آرام تے سکون نال چار پائی تے لیٹیا رہندا ہے جڑا بندہ اذان تے سنتا ہے پھر جان بوجھ کے نماز نہیں پڑھتا جڑا اذان تے سنتا ہے اپنی دنیا دیاں گلاں وچ مصروف رہندا ہے تے نماز مسجد وچ ہوندی مسجد وچ جان بوجھ کے بغیر بیماری تو بندے نوں گھر نماز نہیں پڑھنی چاہیے آؤ نا سرکار دے غلاموں رب دا گھر بنایا ہی نماز پڑھن واسطے جاندا ہے رب دا گھر بنایا ہی اللہ دا ذکر کرن واسطے جاندا ہے رب العالمین نے قرآن مجید اندر ایویں نہیں فرمایا ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فی اسمہ وسعى فی خرابها فرمایا لوگوں میرا گھر اللہ میرا گھر ذکر کرن واسطے بنایا جاندا ہے میرے گھر دے وچ سکون اونوں ملدا ہے جڑا ایمان والا ہوندا ہے جویں مچھلی دا تے مچھلی زندہ پانی تو بغیر نہیں رہ سکتی جویں مچھلی پانی تو بغیر نہیں رہ سکتی ایویں ایمان والا بندہ رب دے گھر تو بغیر نہیں رہ سکتا جویں مچھلی دا دل پانی وچ لگدا ہے ایویں ایمان والے بندے دا دل رب دے گھر وچ لگدا ہے بندہ مصیبت آوے تے بس ایندا دل کرے میں بھج جاواں باہر نکل جاواں گھر چلا جاواں سرکار فرمایا منافق دی نشانی ہے ایمان والے دی نشانی کوئی نہیں اس کر کے رب دے گھر وچ آیا کر بیا کر ذکر و اذکار کریا کر قرآن مجید دی تلاوت کریا کر آیا تے سنیا کہ جڑا بندہ بے نمازی ہے انہوں سزا کی ملتی ہے میرے محبوب نے فرمایا پہلی سزا رب ان دی زندگی تو برکت ختم فرما دیندے نے زندگی تو برکت ختم جڑا بندہ نماز نہیں پڑھدا زندگی بے سکونی دی آج دے معاشرے سے کوئی سکون والا لبدا ہر بندہ پریشان ہے وجہ کی ہے اساں جمعے دے جمعے مسجدیں وڑنا ہوندا ہے تے او بھی گھڑی وال دھیان ہوندا ہے کدوں بس 1 بجے 2 بجے بس جلدی جلدی کام ختم ہوئے نماز پڑھیے تے کر کئی بندے سنتا بھی نہیں جمعے دیاں پڑھ دے ادھروں دعا ہوئی تے ادھروں ہو گئے دل نہیں لگتا مسجد وچ او میرے محترم بھائیو زندگی جو فائدہ اٹھا لو آن والی رات جے دلائل نال میرے محبوب نے اس رات عبادت کرن دا حکم فرمایا ہے اور اگلے دن دا روزہ رکھن دا حکم فرمایا اور آن والا مہینہ رمضان دا مہینہ ایمان والے راضی پہ ہوندے نے کہ رمضان دا مہینہ پہ آندا ہے اللہ اکبر اللہ بے سکونی رہے گی بندے دی زندگی چے جنی دیر تک نماز نہیں پڑھے گا اگلا سزا سنیا دے اگلی کی ہے میرے محبوب فرماندے نے جڑیاں نیک بندے دیاں علامتاں ہوندیاں نے رب بے نمازی دے چہرے تو ختم فرما چھڑدا ہے بے نمازی بوتھے تے ہر ویلے 12 بجے رہندے نے پریشانیاں ہی پریشانیاں نے دکھ ہی دکھ نے تکلیفاں ہی تکلیفاں نے پریشان ہی پریشان نے بے نمازی دی وجہ کر کے اس سزا بھی نہیں ہوئی ہے اگلی گل سن لے میرے محبوب فرماندے نے بے نمازی حج کرے عمرہ کرے جنی دیر تک 5 وقت دا نمازی نہیں بنے گا حج تے عمرے دی رب قبول نہیں کرے گا اگلی سزا سن میرے محبوب نے فرمایا بے نمازی رب کو دعاواں منگدا رہے انی دیر تک دعاواں قبول نہیں ہون گیاں انی دیر تک بندہ 5 وقت دا نمازی نہیں
نہیں بنے گا۔ یار نماز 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 وہ عمل ہے گود مولا علی دیے سر آمین دلال دے، گود مولا علی دیے سر سرکار دے، بدعا دے تیرے والا واللیل دیاں زلفاں والا، مانزاب دے کاجل والا، یاسین دے سیریاں والا، طاعہ دیاں شان والا، سرکار آرام فرما رہے۔ مولا علی کبھی اسمان والویکھن، کبھی سرکار دے والدعا والے چہرے والویکھن، جب آیا نہیں اکھاں تو آنسو بہنے شروع ہو گئے۔ میرے محبوب دے یار مولا علی دیاں اکھاں تو آنسو نکلے، سرکار دے والدعا دے چہرے دے اتے جا کے ڈگے۔ میرے محبوب جا کے آقا نے فرمایا علی خیر کیوں رونا پہ ہے؟ سونیا میری عصر دی نماز قضا پئی ہوندی ہے، سورج ڈوبدا پیا ہے۔ میرے محبوب لبانو ہلایا، آقا مسکرا کے فرمایا، میرے محبوب فرمایا علی ادا پڑھنی ہوں کہ قضا پڑھنی ہوں؟ آ جاندہ ہے میں علی دا ملانگا ساڑیاں نیتیاں ہی نیتیاں، میں پڑھا نہ پڑھا میں بس علی دا ملانگا، میں آنا نانا مولا علی پاک نو ویکھ لے۔ ایک نماز قضا پیوندی سی ہوئی نہیں، آقا فرمایا ادا پڑھنی ہوں کہ قضا پڑھنی ہوں؟ سونیا آج تک قضا پڑھی کوئی نہیں۔ میرے محبوب نے اشارہ کیتا، ڈوبیا سورج، واپس آیا، آقا فرمایا علی سونیا نماز پڑھ لے۔ اے نہیں ایمان والے، اے نہیں جنتی لوگ، جنہ دی نماز رہ جائے انہوں نے پریشانی بڑی ہوندی۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے 5 وقت دا نمازی